سبحانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. سیدنا نوح علیہ السلام کا واقعہ سماعت فرما رہے ہو. میں بڑے اطمینان اور انہماک نال اللہ دی توفیق نال ایک ایک لفظ دے اتے تانوں وضاحت کر رہا ہوں. نوح علیہ السلام نے اپنی قوم نو مخاطب کر کے فرمایا انی لکم نذیر مبین، میں تواڈے واسطے خبردار کرنے والا، جہنم تو اللہ دے عذاب تو دی پکڑ تو ڈرانے والا، اور میرے ڈرانے دے اندر کوئی الجھن نہیں کہ کسی نو سمجھ نہ آئے. بالکل مبین، واضح، کھول کھول کے گل سمجھا کے تانوں آگاہ کر رہا. اللہ دی عبادت کرو، تقوی دی زندگی اختیار کرو اور میری اطاعت کرو. اج دے خطبہ جمعہ دا عنوان کیے کہ نوح علیہ السلام نے مغفرت دیاں شرطاں بیان کیتیاں، نا امیدی نو ختم کیتا، جتھے ڈرایا سی اتھے نال بشارت بھی دیتی. یغفر لکم من ذنوبکم، جدو تسی اے دعوت قبول کر لو گے اللہ تواڈے گناہ معاف فرما دے گا. وَيُؤَخِّرْكُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى، اور موت تک جو برحق کے دل تو کسے مومن اور کافر نو نجات اور چھٹکارا نہیں، وہ تو آنی آنی. جدو او وقت مقررہ آ گیا تو پھر او ایک لمحہ بھی اگا پچھا نہیں ہو سکتا. البتہ موت تک جو تواڈے کفر اور شرک دی پاداش دے اندر، شامت اعمال دے اندر تواڈیاں انہاں کالیاں کرتوتاں دی وجہ تو جو رب دا ناراضگی اور غضب نازل ہونا سی، اگر تسی توبہ کر لو تو اللہ تعالیٰ او عذاب، او پکڑ، او بطش، او غضب روک دے گا. اے دے بدلے تانوں امن، اطمینان، عزت، برکت، نصرت، سعادت اے عطا فرمائے گا. اے جو میں دعوت دے رہا انہوں قبول کر لو گے تو دو نتیجے ملن گے. دنیا دی زندگی اللہ دے عذاب تو خالی ہوئے گی اور اللہ تواڈیاں پچھلے سارے گناہاں نو معاف کر دے گا. اے نوح علیہ السلام نے بشارت دیتی اور دعوت دا، تبلیغ دا، خطاب دا آغاز کیتا انی لکم نذیر مبین، ڈرانے تو، اور اختتام کتھے کیتا؟ بشارت تے. مان لو گے تہاڈا ہی فائدہ ہے. میں تہاڈے نال کوئی وٹ زمین تقسیم نہیں کرنی، میں کوئی تہاڈا کاروباری پارٹنر نہیں.
مینوں تواڈے تو کسے روپے پیسے دی غرض اور لالچ نہیں، میری تو ایک ذمہ داری اللہ نے لگائی سی تواڈی رشد و ہدایت واسطے اور تواڈے تے دلیل حجت برہان قائم کرن واسطے کہ کل قیامت والے دن اے نہ کہو کہ سانوں سمجھان والا کوئی نہیں آیا تو عذاب کیوں دیتا جا رہا ہے۔ اس واسطے میں تو اپنی ڈیوٹی پوری کر رہا اور فائدہ تواڈا ہے۔ اے جو گناہاں دی زندگی آلودگی دی زندگی گزار رہے ہو، یہ خمیازہ بھی تسی بھگتنا دنیا چ بھی اور آخرت چ بھی۔ لہذا میں تواڈے واسطے اپنائیت دا احساس دا پیغام لے کے آیا اور میں کہہ رہا میں تانوں ڈران واسطے آیا۔ نبیاں دی دعوت اور ہر او بندہ جو عالم مبلغ دائی ہے جو دعوت نو تبلیغ نو صحیح نہج تے چلانا چاہتا ہے، او دے واسطے اے ناگزیر اور لازمی ہے کہ دعوت دے اندر دونوں پہلو بیان کرے، نظارت بھی بشارت بھی، ڈرانا بھی ہوئے خوشخبری بھی دے۔ صرف ڈرا دینے دے نال انسان بد عمل ہو جاتا ہے اور صرف بشارتاں ہی دئی جائیے، صرف فضائل ہی بیان کریے تبلیغ دے اندر تو پھر انسان خوش فہمی چ مبتلا ہو کے پھر بھی گمراہ ہو جاتا ہے۔ لہذا ڈرانا بھی ہے تے خوشخبری بھی دینی۔ کئیاں بندیاں نو ڈرانے دا اثر ہوتا ہے اور کئیاں بندیاں نو سمجھانے دا اور خوشخبری دا اثر ہوتا ہے۔ جڑے لوگ ٹیچنگ دے شعبے نال متعلقہ نے یا جنہاں او ٹی دا اور سی ٹی دا کورس کیتا ہے، وہ لوگ سمجھتے ہیں کہ انساناں دیاں طالب علماں دیاں 3 نفسیات ہوندیاں نے۔ کئی بندے ڈرانے نو مانتے ہیں، کئی بندے خوشخبری حوصلہ افزائی دلیری شاباش اینو مانتے ہیں۔ اللہ نے دونوں ہی چیزاں اپنے بندیاں واسطے بیان کیتیاں۔ ایک بندہ غریب ہے، 2 وقت دی روٹی تو بیچارہ تنگ ہے، انہوں تسی کہو گے نا اللہ دی جنت ہے، وہ دے اندر اناج ہے، مکان ہے، محلات نے بغات نے، اتھے آرام ملے گا، اتھے فلاں ہوئے گا فلاں ہوئے گا، وہ دا چہرہ خوشی نال تمتما جائے گا، وہ اگے ود کے کام کرے گا۔ اور ایک بندہ وہ پیرس دے اندر رہ رہا ہے اور چوٹی دا مالدار ہے، انہوں تسی جنت دی بشارت دیو گے نا اتھے حوراں ہون گیاں، قسمہ قسم دے پھل ہون گے، انہوں کہتا مینوں کی میرے کو تے سارا کچھ اتھے ہی ہے، حوراں روز ہی ہوندیاں نے تے ون سونا جڑا پھل اناج یہ تے مینوں کمی کوئی نہیں۔ او دے کرسی دی کی لالچ دے دیو، انہوں تے گل سمجھ نہیں آنی، انہوں ڈرایا جائے گا جہنم تو۔ اللہ دیاں نعمتاں نے جو تو کھا رہے ہیں، زمین ہو دی ہے، اسمان ہو دی ہے، اناج ہو دا ہے، بغات ہو دے نے، انہیں تینوں فراوانیاں خوشحالیاں نعمتاں عنایات نوازشات بخشا تیرے تے مہربانیاں کی دیا نے۔ لہذا اگر تو دا شکریہ ادا نہ کیتا پکڑے گا اور جہنم دی آگے ایسا اگ نالوں 69 گنا زیادہ گرم ہے۔ پھر کی بڑھے گا؟ قبر دے اندر کی ہوئے گا؟ اتھے بجلی چل جائے پسینہ آ جائے تو انسان بے چین ہو جاتا ہے، اور جتھے 4 چفیرے بند ہوا دا کوئی روشن دان نہیں، کی بنے گا؟ وہ دے دل نو دھڑکن دی تیز ہوئے گی، انہوں کوئی گل پلے پے گی۔ تو کئیاں نو جہنم تو ڈرانا کام آندا ہے اور کئیاں نو جنت دیاں نعمتاں اثر کر دیاں نے۔ اللہ اکبر۔ تو نبیاں دی دعوت اندر دونوں پہلو ہوندے نے، اس واسطے ہر نبی دے 2 وصف نے، نذیر بھی ہوندا ہے تے بشیر بھی ہوندا ہے۔ اللہ اکبر۔ نوح علیہ السلام نے فرمایا یا قوم انی لکم نذیر مبین ان اعبدوا اللہ واتقوہ واطیعون یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ تے ڈران وچ بھی نا ساڈے مولوی عجیب انداز ہوندا نا، وہ ڈراندے نے تو جہنمی ہے، تو فلاں ہے، تو فلاں ہے، تینوں رب نے معاف نہیں کرنا۔ نہ
نبیاں دا انداز کی ہے انی اخاف علیکم عذاب یوم عظیم، جہنم تو ڈرانا بھی ہے، یہ نہیں کہنا تو جہنمی ہے، کی کہتے ہیں مینوں ڈر لگتا ہے کتے تمہیں اللہ دا عذاب نہ آ جائے، میں ڈرنا، مینوں خوف ہے، مینوں تہاڈا خدشہ ہے، میں تہاڈا خیر اندیش ہاں، تہاڈا بہی خواہ ہاں، تہاڈا لگدا ہاں، تے جڑے تسی رستے دے جا رہے ہو نا اگے ٹوئے نے گڑے نے جہنم دے، ایدی اختتام تے ہدف تے منزل جہنم ہے، تے اتھے انج انج دے عذاب تہانوں نہیں علم، تے مینوں تہاڈے بارے چ اے خدشہ ہے، میں ڈرنا تہاڈے بارے چ۔ دیکھو نا کڈا پیارا اپنائیت نال کہہ رہے نے، اللہ اکبر کبیرہ، اللہ دی قسم جے ساڈی دعوت اور تبلیغ سنت دے مطابق ہو جائے تے فرقہ وریت رہے ہی نہ۔ سانو کیڑا مولوی چنگا لگتا ہے جڑا قاطع شرک و بدعت ہوئے تے مناظر اسلام ہوئے تے پھٹیاں بھن دے تے اگلے دیاں ہڈیاں توڑ دے، انہوں گٹر چ تن دے، سر من دے، واہ جی واہ کیا بات ہے، انہیں مسلک کے حقہ دی ترجمانی دا حق ادا کر دیتا ہے، انہیں تے تکفیر پھیلائیے، انہیں تے خارجیت پھیلائیے، انہیں تے گمراہی پھیلائیے، انہیں تے انداز نبیاں دے خلاف ہے، انہیں دا طریقہ کار تے پیغمبراں دی سنت دے خلاف ہے، جے تو نعرے پیا مارنا ہے۔ اج ہے نا ساڈے اندر کیڑے لوگ عوام دے سامنے مشہور نے، ساڈے اشتہاراں دی زینت نے، ساڈے مبلغ اسلام نے، کون لوگ نے؟ سرے دے جاہل، نہ دعوت دا پتہ، نہ دعوت دے اسلوب دا پتہ، نہ پیغمبراں دے دعوت دے طریقے کار دا پتہ، نہیں غور کر دے۔ اللہ اکبر کبیرہ، کہ آتے پھر بھی کلمہ پڑھ دینے، چاہے دوسرے مشرق دینے، کلمہ دے پڑھ دینے، حق دسو، کھول کے دسو، سمجھا کے دسو، جب تک تعصب نہ ہوئے، تشدد نہ ہوئے، افتراق نہ ہوئے، انتشار نہ ہوئے، اپنائیت ہوئے، انہوں دعوت دیتی جائے، نصیحت ہوئے، خیر خواہی ہوئے۔ کون کہندا کھول کے گل نہ کرو، لیکن گل لے پیشکش دی وجہ تو اج نتیجہ منفی آ رہا ہے۔ فرمایا یغفر لکم من ذنوبکم، اللہ تواڈے گناہ معاف کر دے گا، میری دعوت مان لو تے اللہ تواڈے گناہ معاف کر دے گا۔ اللہ اکبر کبیرہ، تھوڑا جا پانی دیو کتھے آ جائے۔ یغفر لکم، یہ تو ماسٹر تے نہیں کٹایا، اج کتھے گیا بھائی اپنا؟ یغفر لکم من ذنوبکم ویجرکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ اے دعوت مان لو، دعوت میری نہیں اللہ دی، اللہ دے دین دی دعوت مل لو تے نتیجہ کی نکلے گا؟ اللہ گناہ معاف کر دیں دے۔ ایک اور جگہ تے نا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم قرآن پہ پڑھ دینے تے جنہ دی جماعت چلتی تفتیش کر دی اتھے پہنچی تے میرے مصطفیٰ علیہ السلام نے اللہ اکبر قرآن جدو پڑھیا تے انہوں سنیا تے او جنہ دی ساری جماعت مسلمان ہو گئی تے ہن اپنی قوم نو جا کے وعد کر دینے، جے رب تہانوں مسئلے دی سمجھ دے تے تہاڈے تے لازم ہے اپنے بیوی بچیاں نو گھر دے اندر جا کے سوال سنایا کرو۔ اج اے بیان ہویا، اج اے مسئلہ بیان ہویا تاکہ میرے اجر وچ اضافہ ہوئے تے تہاڈے اجر وچ بھی اضافہ ہوئے تے ذمہ داری ادا ہو جائے۔ او جڑی جنہ دی جماعت سی نا او ساری مسلمان ہو گئی تے اپنی قوم نو جا کے کی کہندی ہے؟ یا قومنا عجیب دائی اللہ وآمنوا بہ یغفر لکم من ذنوبکم ویجرکم من عذاب علیم۔ اے ساڈی قوم، اسی ایک ایسی کتاب دعوت سن کے آئے ہیں، اگر تسی بھی مان لو تے اللہ تہاڈے گناہ بھی معاف کر دے گا تے جہنم تو بھی بچائے گا۔ پتہ لگا اے اسلام دا حسن ہے، اے دعوت اسلام دا خاصہ جے اور اے دا نتیجہ تے ثمرہ تے صلہ جے، جیڑا بندہ بھی اسلام دی دعوت نو قبول کر لوے اللہ دے گناہ نو معاف کر دے۔
اللہ دے گناہاں نوں معاف کر دیندا ہے۔ صحیح مسلم دی حدیث ہے، آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دا ساتھی عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، آخری ویلا دے تے موت دیاں گھڑیاں آ گئیاں تے اپنا جناب زور قطار نال رون لگ پیندے نے، چیخ چا مار مار کے رو رہے نے، آہو زاری دے نال رو رہے نے، روندیاں روندیاں اپنا چہرہ دیوار دی طرف پھیر لیا۔ بیٹا جڑا سی ولید کول کھڑا جے، کہن لگا ابا جی بشرنا کا، اللہ دے نبی نے تانوں اے بشارت دتی، بشرکا تانوں اے وی خوشخبری اللہ دے نبی نے دتی، تے پھر تسی کیوں روندے ہو؟ تے پھر اپنا دیوار تو چہرہ ادھر پھیر کے کہن لگے، اے میرے پیارے بیٹے، میری زندگی دے 3 دور نے۔ ایک دور سی کہ آمنہ دے لال تے اسلام نال کڑی دشمنی سی، میرا دل کردہ سی قابو آ جائے تے آمنہ دے لال دا کامی دنیا دھمکا دیواں۔ سب نو زیادہ سخت نفرت مینوں مصطفیٰ نال سی، اے جڑا دین اسلام سی اے دے نال مینوں وائر سی۔ اللہ اکبر، ادو میں مر جاندا تے پکا جہنم ج جاندا۔ پھر میری زندگی دا دوسرا دور آیا، اللہ پاک نے میرے دل دی کایا پلٹ دیتی، مینوں اسلام دی نعمت عطا کر دیتی۔ پھر میرے نزدیک سب نالوں زیادہ محبوب انسان آمنہ دے لال جناب محمد نے صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی نال مینوں سب نالوں زیادہ پیار ہے۔ اللہ اکبر کبیرہ، اسلام سب نالوں زیادہ پسندیدہ دے۔ اے دور سی اگر میری ایتھے روح نکل جاندی تے مینوں امید سی میں پکا جنتی ہوندا۔ پھر آمنہ دے لال دنیا تو تشریف لے گئے۔ پھر ساڈا ایک تیسرا دور شروع ہو گیا۔ اے دنیا دیاں نعمتاں دھندے پندے انہاں چ مصروفیات زیادہ ہو گئی، ہن پتہ نہیں میرا کی حال ہوئے گا۔ اللہ اکبر، خاتمے تو بعد میرا حساب کتاب کیویں ہوئے گا؟ بس رونا اس بات دا جے اللہ اکبر کہ اسلام دی حالت وچ ہی مینوں موت آ جاندی۔ تے لال فرماندے نے، اے عمر بن عاص اپنے بیٹے نوں فرماندے نے، میں سونے حبیب پیغمبر اسلام دی خدمت وچ جدوں اسلام قبول کرن واسطے گیا، میں آمنہ دے لال اسلام نے بیعت واسطے اگے ہاتھ بڑھایا، میں جڑا اپنا ہاتھ پیچھے کر لیا تے نبی کریم علیہ السلام فرماندے نے، اے عمر بن عاص دس تو اپنا ہاتھ پیچھے کیوں کیتا ہے؟ کہن لگے سونیا پہلے ایک شرط طے کرنی چاہنا، این یغفر لی، پہلے اے دسو کہ مینوں معاف کیتا جائے گا کہ نہیں کیتا جائے گا، میرے گناہ بخشے جان گے کہ نہیں بخشے جان گے؟ اگر میرے گناہ نہیں بخشے جانے تے اسلام قبول کرن دا فائدہ کوئی نہیں، برادری ناراض کرن دا فائدہ کوئی نہیں، دشمنی مول لین دا فائدہ کوئی نہیں، لوکاں دے تانو تشنی سنن دا فائدہ کوئی نہیں۔ تے جے مینوں مغفرت ملے گی، گناہاں دی معافی ملے گی تے پھر اسلام دی دعوت قبول کرنا۔ آمنہ دے لال اسلام فرماندے نے عمر بن عاص تینوں کیا پتہ نہیں، ان الاسلام یہدم ما کان قبلہ، اللہ پاک دا دین اسلام جڑا بندہ قبول کر لیندا ہے، اللہ دے پہلے سابقہ سارے چھوٹے بڑے گناہ معاف کر دیندے نے۔ وَأَنَّ الْحِجْرَةَ يَهْدِمُ مَا تَهْدِمُ مَا كَانَ قَبْلَهُ، ہجرت بھی پہلے گناہ معاف کر دیندی ہے۔ وَأَنَّ الْحَجَّ يَهْدِمُ مَا كَانَ قَبْلَهُ، جڑا بندہ حج کر لوے اللہ پاک او دے بھی پہلے گناہ معاف کر دیندے نے۔ پتہ اے لگا کہ اسلام ایسی نعمت تے دولت جنوں مل جائے، اور اسلام تو پہلے حالت کفر تے شرک تے جننے گناہ کیتے نے، چھوٹے ہون یا وڈے، اللہ سارے ہی معاف فرما دیندے نے۔ اسلام دی اتنی بڑی عظیم نعمت ہے۔ اللہ اکبر کبیرہ، اسلام تیرا بڑی شان دائے، اسلام تیرے نو جگ جان دائے، اسلام تیرا رب نو پسند، اسلام تیرا تے سب تو بلند۔ اللہ پاک جنہوں اسلام دی توحید دی نبیاں دی دعوت دی سمجھ دے دے تے نتیجہ کی نکلے گا؟ اللہ سارے پہلے گناہ معاف کر دیں گے۔ اللہ اکبر کبیرہ، میرے محترم پیارے بھائیو، نوح علیہ السلام دے سوال تو ایک اور گل پتہ لگ گیا۔ واقعہ تے آج تو کئی ہزار سال پہلے سی، لیکن قرآن تے تیری میری رہنمائی واسطے بیان ہویا نا، تے ساڈے واسطے کی سبق ہے؟ اور داعیان کرام، علماء اعظام، مبلغین اور دعات الخیر، تہاڈے واسطے سبق ہے
وے کہ کدی بھی لوکاں دے اندر مایوسی نہیں پھیلانی، انہاں نو حوصلہ بشارتاں دینیاں نے، اللہ اکبر، کہ انج کرو گے تے انج ملے گا، آ ملے گا، مایوسی نہیں پھیلانی۔ یغفر لکم من ذنوبکم، بشارت، اللہ تو معاف کر دے گا، مایوسی نہیں پھیلائی۔ کہہ سکتا نا کوئی میں تے ایڈا وڈا گناہ گار ہاں، ہن میں کلمہ پڑھ بھی لواں تے کی بنے گا؟ فرمایا یغفر لکم من ذنوبکم، اللہ تواڈے گناہاں نو معاف کر دے گا، چاہے جتنے بھی جڑا اللہ اکبر خطا کار تے جتنے بھی گناہ گار ہو، خوشخبری دے رہے نے، بشارت دے رہے نے، مایوسی نہیں پھیلا رہے، نا امیدی نہیں پھیلا رہے۔ وَمَن یَقْنَطْ مِن رحمت ربہ الا الضالون، اللہ دی رحمت تو مایوس ہونا اے بھی تے گمراہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، اج ساڈی دعوت دا بہت بڑا عالمی ہے، اسی دروازے رحمت دے بند کر دینے ہاں، مغفرت دے دروازے بند کر دینے ہاں۔ میں ایک مسئلہ تواڈے سامنے دکھ تے درد نہ رکھنا چاہنا۔ ایک مسئلہ ساڈے اندر قضائے عمری دا بڑا مشہور ہے۔ ایک بندے نے 50 سال تک نماز نہیں پڑھی، اور مولوی صاحب کہتے ہیں 50 سال تو بعد توبہ کر لئی، نمازی بننا چاہتا ہے، کوئی بات سن لیا، کوئی خطبہ سن لیا، جب مولوی صاحب کہتے ہیں 50 سال دیاں پچھلیاں نمازاں تو 15 سال دی عمر چ بالغ ہویا تے 35 سال تیرے تے نماز فرضی، توبہ بھی کر تے اے بھی نمازاں پڑھ تے پچھلے 35 سال دیاں نمازاں بھی تو نال نال پڑھنیاں نے، ورنہ تیری نجات نہیں ہونی۔ اینو قضائے عمری دا مسئلہ کیا جاتا ہے، تے لوگ روزیاں وچ نا تو جڑا صلاۃ التوبہ پڑھ کے تے ساری زندگی دی پھر جناب حل بھی آپ ہی، ہیلے بھی آپ ہی، تے دروازے بھی آپ ہی بند کر دیندے نے۔ میرے محترم پیارے بھائیو، بیچارہ 35 سال دی عمر نہ ہوئے، کہندا جانا تے پھر جہنم دے اندر، چلو چھڈو پرے پھر کی پڑھنیاں نے، اے مایوسی دے مسئلے بیان نہ کریا کرو۔ مفقود الخبر کسے عورت دا خامد فوت ہو جائے، اسلام کہندا 1 سال انتظار کرے، پھر اگر کوئی رابطہ نہیں تے اگے شادی کر سکتی ہے۔ اے کہندے 90 سال انتظار کرے۔ ایمان نہ دسو 35-40 سالاں دی بی بی دا خاوند گم ہو گیا، 90 سال انتظار کرے۔ 120 سال دی بی بی نو کسی نے پیپے جو سٹنا ہے کہ نکاح وچ لینا ہے، کیوں مایوسی دیاں خبراں پھیلا دے ہو، کیڑے مسئلے بیان کر دے ہو؟ آؤ مایوسیاں نہ پھیلاؤ، تنگیاں پیش نہ کرو۔ حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جدو معاذ بن جبل نو بھیجیا سی، اللہ اکبر کبیرہ، فرمایا بشروا ولا تنفروا یسروا ولا تعسروا، اوتھے جا رہے ہو اسلام دی دعوت دینی جے تے انہاں نوں آسانیاں دسیا جے، تنگیاں نہ دسیا جے، بشارتاں دیا جے، نفرتاں نہ پھیلایا جے۔ یغفر لکم من ذنوبکم، نوح علیہ السلام فرماندے نے اگر میری دعوت قبول کر لو گے تے اللہ تہاڈے کوئی پہلے گناہ معاف فرما دے گا۔ مایوسی نہیں پھیلانی۔ حدیث پاک وچ ایک ہور واقعہ میں مثال واسطے ذکر کر رہا، بڑا معروف واقعہ، 99 قتل کیتے سن ایک بندے نے۔ کتنی بار سنیا جے واقعہ؟ مولوی صاحب کو گیا جڑا پنڈ دا ہی سی۔ اسی لوگ نا تنخواہ بچانے ہیں، پویں سانو جہنم دا راہ کوئی دسی جائے۔ چج دا مولوی پڑھیا لکھیا نہیں رکھنا، کیوں نہیں؟ اور میرے پیارے بھائیو، جہالت مسئلہ جے ساڈے ممبر دا، کنا اجڑو گے، برباد ہو جاؤ گے، کٹے پھٹے ہو جاؤ گے، امت ٹوٹی پئی جے، لہو لہانے، مسئلہ جہالت ہے۔ اسلام تے جوڑ دے، کلمہ تے جوڑ دے، دعوت تے جوڑ دیئے، پھر امت ٹوٹ دی بھی کیوں پئی ہے؟ جہالت۔ اور مولوی صاحب کو کیا کہتا جی 99 بندے مارے نے تو انہیں رب دا ڈر آ گیا بھی وہ سامنے کیویں حساب دینا ہے۔ تو مولوی سی بڑا پرہیزگار، متقی تو بڑا متشدد، کہنے لگا اچھا 99 مار کے تینوں خیال آیا، 1-2 مار کے تینوں خیال نہیں آیا، ہن توبہ لبدا پھرنا، 100 چوہا کھا کے بلی حج نوں چلی، چل میرے کو نٹھ جا، کوئی معافی موفی نہیں۔ یہ آپ ہی رب بنیا بیٹھا ہے، کوئی معافی موفی نہیں۔ یہ معاف کرن دا اختیار کہدے کول ہے؟
اللہ کو کہتا کوئی معافی نہیں. انہیں آخیا اچھا 99 سی 100 پورا کر دو، ٹپا دیتا. دوسرے کو پوچھیا، تیسرے کو پوچھیا، جنے جنے دسیا مایوسیاں. ایک اللہ دا بندہ سی، اللہ اکبر. قرآن سنو قرآن. اللہ فرماندے نے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ بِالْبَيِّنَاتِ وَالزُّبُرِ. اللہ فرماندے نے نہ پتہ ہوئے تے سوال کرنا فرض ہے، اگر پتہ نہ ہوئے سوال کرنا واجب ہے، اگر علم نہ ہوئے تے علم حاصل کرنا واجب ہے. یہ پوچھنا کہ کو اہل ذکر کرو. اہل ذکر کے لوگ کہندے نے جنوں علم بھی ہوئے تے رب بھی یاد ہوئے، عالم بھی ہوئے تے اللہ والا بھی ہوئے. فرمایا پوچھنا کی ہے بالبینات والزبر. اے نہیں کہنا تہاڈی کی رائے ساڈا کی مشرق، نہ کہنا اللہ رسول دی گل کی ہے، دلیل کی ہے، دلیل تو بغیر مسئلہ نہیں جے پوچھنا. اللہ اکبر کبیرہ. اج اگر تسی تے میں پوچھنا شروع کر دئیے اے جاہل مولوی آپ ہی تانوں استعفیٰ دے کے دوڑ جان. اللہ اکبر کبیرہ. میرے پیارے بھائیو پھر کی انہیں جڑا ایک بندہ سی انہوں نیک انہیں جا کے پوچھیا، انہیں آخیا کوئی گل نہیں، رب دی رحمت بڑی وسیع ہے، اللہ دی رحمت ساری کائنات دے گناہگاراں تو بھاری ہے. اللہ اکبر کبیرہ. تو انج کر تو فلاں بستی دے اندر ایک بڑا اچھا عالم دین ہے، وہ تینوں ضرور کوئی حل دسے گا تے کوئی راہ تیرا نکل آئے گا. مایوسی والی گل کوئی نہیں. یہ بندہ 99 دا بلکہ 100 دا قاتل ادھر تر پیندا ہے. رستے دے اندر منزل تے پہنچن تو پہلے موت آ جاندی ہے. اللہ اکبر. جدوں بندہ علم دے رستے دے اندر، ایمان تے ہدایت دے رستے دے اندر گھروں نکل جاندا ہے، اللہ پاک انہوں اپنا بندہ بنا لیندے نے، اودے گناہاں نوں معاف کر دیندے نے. اے جدوں گیا تے رستے وچ موت آ گئی، جنت دے فرشتے بھی آ گئے، جہنم دے فرشتے بھی آ گئے. اللہ اکبر. اللہ تیری قدرت تے شان مغفرت تے قربان جاواں. فرشتے تے رب دی اجازت تو بغیر نہیں آندے. ایتھے جہنم دے بھی آ گئے تے جنت دے بھی آ گئے. پتہ اے لگا رب دسنا چاہندا سی کہ بندیاں نوں اس طریقے نال میں اپنی مغفرت تے رحمت دا مسئلہ سمجھا دیواں. جہنمی کہن لگے 100 بندیاں دا قاتل ہے، معاف نہیں کیتا جانا، لے کے جانا. جنتی کہن لگے توبہ دی نیت نہ نکلیا، اینوں چھڈ کے نہیں جانا، اسی لے کے جانا ہے. آسمان والے نے آکھیا اے کرو اگر منزل قریب سی تے پھر جنت والے لے جان. اللہ اکبر کبیرہ. جدی گھروں نکل کے سفر دور کر آیا، زیادہ کر آیا تے منزل قریب سی تے پھر لے جاؤ جنت والے، تے جے منزل دور سی تے پھر جہنم والے لے جاؤ. تے حدیث پاک وچ آندا ہے اگلا فاصلہ زیادہ سی. اللہ اکبر کبیرہ. فرشتیاں زمین ناپنی شروع کر دیتی. میرے رحمان نے زمین نو حکم دیتا کہ میری رحمت دے نال اس بندے واسطے سمٹ جا. جدوں ویکھیا تے ایک گٹھ دا فاصلہ منزل دی طرف زیادہ. اللہ کرے میرے تیرے جے گناہگاراں واسطے رب کوئی زمین دی ایک گیٹھی ساڈا ادھر نو پلڑا پارا کر دے. اللہ اکبر کبیرہ. اللہ دے جنت والے فرشتے لے کے ٹر پئے. لوگوں مایوسیاں نہ پھیلایا کرو دین دی تبلیغ دے اندر، دین دی دعوت دے اندر مایوسی نہ پھیلاؤ. سیدنا نوح علیہ السلام فرماندے نے یغفر لکم من ذنوبکم. اللہ تہاڈے گناہ معاف کر دے گا. میری دعوت نو مان لو، میری تبلیغ تے آ جاؤ، میری بات نو مان لو، میں اللہ دا نبی ہاں. اللہ تہاڈے گناہاں نو معاف کر دے گا. اللہ اکبر. اس جملے دے اندر آخرت تے ایمان دا بھی اشارہ ملتا ہے کہ مغفرت تے جنت تے جہنم دے فیصلے تے میدان محشر ہی ہونے نے نا. اے میری دعوت مان لو، کامیابی آخرت میں مل جائے گی. یغفر لکم من ذنوبکم. اس لفظ دے اندر اپنی قوم نو توبہ دی دعوت بھی دے رہے ہیں. آؤ تسی توبہ کر لو، پہلی زندگی تو نکل آؤ، شرک بتاں دی پوجا چھڈ کے توحید دی طرف آ جاؤ، من مرضیاں چھڈ کے اللہ دے تقوی اختیار کرو تے میری اطاعت کر لو. یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لا یؤخر لو کنتم تعلمون. دیکھ لو دعوت انداز. یغفر لکم من ذنوبکم. او گناہگاروں نوح علیہ
السلام دا آواز سنو تسی تے میں بھی گناہگار ہاں سانو بھی اس آواز دی لوڑ ہے اے خوشخبری نال ساڈا بھی سینہ باغ باغ ہو جانا چاہیے یغفر لکم من ذنوبکم اور تا آکھے توبہ تیری پاوے رب نو ہون جے گناہ لکھ توے سب نو توبہ کر چنگا نہیں چیر لاونا نیکیاں کمالا جنہ نال جاونا جیوے آکھے جدوں وچ قبر جائے گا اور پوچھن گے نماز پھر پچھتائے گا ویلا نہیں تیرے پھر ہاتھ آونا نیکیاں کمالا جنہ نال جاونا یغفر لکم من ذنوبکم دعوت دے کیا میری گل من لو دعوت من لو تے اللہ تانوں معاف فرما دے گا اللہ اکبر ہن ایتھے ایک ہور غور کریا جے یغفر لکم من ذنوبکم معاف کر دے گا تمہارے لیے تمہارے گناہوں سے تے معاف کرنے والی ہستی دا تے نا ہی نہیں لیا کیوں بھائی یغفر لکم من ذنوبکم معاف کرنے والی ہستی دا تے دسیا ہی نہیں معافی منگنی کہ دے کولوں تے معاف کرنا کیویں اے دے دسیا ہی نہیں او قرآن دے طالب علموں ذرا سوچو تے صحیح معاف کرن دا دسیا تہاڈے گناہ نو معاف کر دے گا پر کرے گا کون تے منگیے کہ دے کولوں او دا تے نا ہی نہیں لیا اللہ اکبر خالق کائنات گناہاں نو معاف کرن والا ہے اے ذات دا تعارف تے نام اینا معلوم ہے کہ اے دا نام ذکر کرن دی لوڑ ہی کوئی نہیں جن نے بھی منگنا ہے تے انہیں رب کو نہیں معافی منگنی ہے نا اے ہر کافر نو بھی معلوم ہے ہر مشرک نو بھی معلوم ہے ہر مسلمان نو بھی معلوم ہے جدو معافی منگنی ہے تے کی کہنا یا ربنا یا اللہ اللہم اللہ اکبر ربنا ایہی کہنا جنا معاف کرنے والا بھی ہوئی ہے تے معافی ہو دے کو منگنی ہے جیڑی چیز سب نو معلوم ہوئے ہر ایک دے ذہن وچ ہوئے او دا ذکر نہ بھی کیتا جائے تے کوئی بات نہیں پتہ لگی جاندا ہے اللہ اکبر یغفر لکم من ذنوبکم معاف کرن دا اختیار میرے رحمان دا دے او دے علاوہ کائنات وچ گناہاں نو معاف کرن والا کوئی نہیں اللہ فرماندے نے خالق کائنات فرماندے نے من یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ او کائنات دے لوگوں جنہاں اپنی جانا تے گناہ کر کر کے ظلم کیتے فحاشی تے بدکاری دے اندر اٹے پھسے پئے نے اپنے رب نو یاد کرو تے اودے کولوں گناہاں دی معافی منگو من یغفر الذنوب الا اللہ اللہ دے علاوہ کائنات وچ دسو کون ہے جڑا گناہ معاف کرنے والا ہے تے دوسری جگہ تے اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم اللہ فرماندے نے میرے بندیاں نو اعلان کر کے میرے سونے حبیب دس دیو لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو مایوس بھی نہیں ہونا اس واسطے کہ ان اللہ یغفر الذنوب جميعا اللہ پاک جننے بھی ہون تے جننے مرضی وڈے ہون سارے گناہاں نو معاف کرنے والا ہے اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے من یعمل سوءا او یظلم نفسه ثم یستغفر اللہ یجد اللہ غفور الرحیم اللہ فرماندے نے
ہو کوئی بھی کوئی بڑے تو بڑا چھوٹے تو چھوٹا گناہ کر کے آ جائے تے پھر میری بارگاہ تک استغفار کرے تے مینوں پائے گا تے غفور الرحیم پائے گا مینوں ویکھے گا تے غفور الرحیم ویکھے گا اللہ اکبر کبیرہ وہ گناہاں دے تیر لے کے میں تیرے در تے آ گیا گناہاں دے تیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دے میں تیرا نام پکاریا ہاں ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار ہاں تجھ کو غلطی کر کے معافی منگ لئی ہن میں تیرا یار ہاں تو غلطی کر کے معافی منگ لئی ہن میں تیرا یار ہاں گناہ غلطیاں دے تیر لے کے میں تیرے در تے آ گیا اے میرے مالکا سی گناہگار تے تیرا اعلان مغفرت ہے تیری شان مغفرت ہے ایک تے تیرا اعلان مغفرت ہے نا نوح علیہ السلام ہر نبی اپنی قوم نو اللہ دی مغفرت دا وعد کر دے رہے اللہ معاف کر دے گا اللہ معاف کر دے گا اللہ اکبر کبیرہ خالق کائنات فرماندے نے اے میرا اختیار ہے میں جنوں چاہواں معاف کراں تے جنوں نہ کراں میری مرضی جڑا مخلص ہوئے گا معافی دے اندر میں معاف کر دیاں گا جڑا مخلص ہو کے نہیں منگے گا میں معاف نہیں کراں للہ ما فی السماوات و ما فی الارض میں چاہنا کہ قرآن دی آیتاں کثرت نال جمعے جو سنایا کرا تاکہ جنہ ہفتے دا گرد و غبار پیا ہوندا نا دل تے روح تے یہ ساری رگڑ مانج کے سیدل کر کے تے جمعے تو بعد تو اللہ گناہاں تو معاف کر کے پاک کر کے روانہ فرمائے فرمایا للہ ما فی السماوات و ما فی الارض و ان تبدوا ما فی انفسکم اور تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير اے مغفرت میرا اختیار ہے میں جنوں چاہواں معاف کراں جنوں چاہواں نہ کراں اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو اللہ یہ غفور رحیم معاف کرنے والا ہے تے آمنہ دلال فرماندے نے مالک کائنات دا اعلان ہے میرے پیارے بندو اگر تہاڈیاں غلطیاں جڑیاں اے ساری زمین بھر جائے تہاڈے گناہاں دے نال تہاڈیاں غلطیاں دے نال تہاڈے کرتوتاں دے نال اے ساری زمین بھر جائے اگر تسی ساری زمین بھر کے گناہاں دی لے کے آؤ گے لا اتیتھا بترابھا مغفرۃ اللہ فرماندے نے جنی گناہاں نال بھر کے لے کے آئے ہو انی مغفرت تے معافی نال بھر کے واپس کر دیاں گا اے جنی زمین گناہاں نال بھر کے لے کے آئے ہو اور نہیں میں معافی اللہ اکبر تسی ویکھیا بیچن والیاں نو کسے کو پیسے نہیں نہ ہوندے تے او گھر دی بی بی جڑی نہ کوئی برتن کولا دانے دا بھر کے دے دندی ہے کہ جا کے انہوں کہے دانے لے لا تے او جڑا کوئی پھل کوئی فروٹ جو بھی ہے او جنہ کئی دفعہ بھر کے دے دا انہاں بھر کے واپس کر دیندا ہے اللہ فرماندے نے جنہ گناہاں دی زمین دا خطہ بھر کے لے کے آؤ گے انہاں مغفرت میرے کولوں زیادہ لے کے جاؤ گے ایک حدیث پاک وچ سیدنا ابو ہریرہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا اگر زمین تو لا کے اسمان دا سارا خلا گناہاں دے نال بھر جائے گا تہاڈیاں گلاں غلطیاں نال بھر جائے گا تے آمنہ جلال فرماندے نے اللہ پاک کو توبہ کرو گے اللہ پاک تہاڈے تے مہربان ہو کے گناہاں نو معاف کر دے گا ایک حدیث کرسی ہور سن لو خالق کائنات اعلان فرماندا ہے یا عبادی انکم کنتم تخطئون باللیل والنہار انکم کنتم تخطئون باللیل والنہار کرو ہاں غور اپنی زندگی تے پھیرو ہاں اپنی منجی تھلے سوٹی تے جانکو ہاں اپنے گریبان چ
تے پھر پڑھو حدیث قدسی دا جملہ، یا عبادی انکم کنتم تخطئون باللیل والنہار، اے میرے پیارے بندیو، ویکھو اے میرے پیارے بندیو، اللہ اکبر، تسی غلطیاں کر دیو رات بھی تے دن بھی۔ اللہ اکبر، خطا دا لفظ چھوٹے تے چھوٹے گناہ واسطے بھی آندا ہے تے وڈے تے وڈے گناہ واسطے بھی۔ انکم کنتم تخطئون باللیل والنہار، رات دن میریاں نافرمانیاں کر دیو، رات دن غلطیاں تے گناہ کر دیو۔ اے میرے پیارے بندیو، تسی رات دن گناہ کر دیو، اس تو بعد اگر تسی میرے کو معافی منگ لو، اغفر لکم، میں تہاڈے سارے گناہاں نوں معاف کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، غلطیاں نوں معاف کرنے والا اللہ جے، اس واسطے نوح علیہ السلام نے رب دا نام ذکر نہیں فرمایا، ہر ایک نوں معلوم ہے گناہ کون معاف کر دے، فرمایا یغفر لکم من ذنوبکم، فرمایا کہ میری دعوت قبول کرو، اللہ تواڈے سارے گناہاں نوں معاف فرما دے گا، اللہ تانوں موت تک امن تے اطمینان دی زندگی عطا کرے گا، تانوں مہلت اللہ عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو، پھر کی شرطاں کنیاں نے معافی دیاں؟ سیدنا نوح علیہ السلام پہلے رسول نے تے پہلا بعد دنیا چ ہو رہا جے، آنے والی انسانیت قیامت تک واسطے اے نوح علیہ السلام دا بعد اسوہ تے قدوہ، مثل تے مثال تے رہنما رہے گا، تاکہ گناہ سارے کرنے نے تے معافی منگن دا ٹنگ سارے نوں پتہ لگ جائے، رب دی بارگاہ دے آداب، شہنشاہ کائنات دی حاضری دے آداب، اوتھے مناجات دا طریقہ تے شرائط تے آداب تے قواعد تے ضوابط سارے پتہ لگ جائے۔ اے سارے رسولہ چو پہلے رسول نے کھول کے مسئلہ بیان فرمایا، اگر گناہاں دی معافی واسطے سنجیدہ جے تے پہلی شرط کی گے اَنِعْبُدُ اللَّهُ، شرک چھڑ دیو، بتاں دی پوجا چھڑ دیو تے اللہ دی عبادت کرو، اللہ دی عبادت کرو گے تے اللہ گناہ معاف کر دے گا، پہلے سارے اللہ گناہ معاف کر دے گا۔ پہلی شرط ہے اللہ دی عبادت کرنی ہے، شرک نہیں کرنا، اللہ دی عبادت کرو گے تے گناہ معاف ہو جان گے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے معاذ بن جبل نو بھیجیا تے آپ نے فرمایا معاذ اللہ اکبر کبیرہ، انہوں نے توحید دی دعوت دینی ہے، اللہ دی عبادت دی دعوت دینی، سب نہ پہلے شرک چھڈو۔ گناہاں دی معافی دے اندر سب نہ بڑی رکاوٹ شرک ہے، اللہ نو سب نہ زیادہ ناراضگی تے غصہ آندا شرک تے۔ جویں کوئی خاوند اپنی بیوی وچ کسے غیر مرد دی شراکت برداشت نہیں کردا، میرا رحمان اپنی عزت تے جلالت تے عظمت دے اندر کسے ہور دی شراکت برداشت نہیں کردا۔ اللہ اکبر۔ دودھ دی بالٹی چ ایک قطرہ پیشاب تو سی ڈگدا ویکھ لو تے کوئی پیے گا؟ تے ساری زندگی دیاں نیکیاں چ ایک ذرہ شرک آ جائے، ساری زندگی دیاں نیکیاں برباد۔ یہ اللہ فرما رہے ہیں لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ۔ اللہ دے نبی نے اللہ میرا معاف فرمائے، انہاں تے شرک نہیں سی کرنا، پر مسئلہ ایڈا حساس ہے، اللہ نے اپنے پیارے نبی علیہ السلام نے مخاطب کر کے فرمایا سونیا تینوں میں معصوم پیدا کیتا ہے گناہاں تو پا کے، پر میں امت نو سمجھان واسطے تینوں مخاطب کر رہا، میرا ساری کائنات چو لاڈلا تے محبوب پیغمبر اگر میرے نال شرک کرے تو میں آمنہ دے لال علیہ السلام نے فرما دے نے تیریاں بھی ساریاں نیکیاں برباد کر دیں۔ حالانکہ نہ نبی نے شرک کرنا تو نہ اللہ نے ہون دینا، معصوم جو نے، پر مخاطب کیتا اللہ اکبر کبیرہ۔ جویں آپ نے دی مثال ہے ایک عورت فاطمہ نامی نے چوری کی تھی، لوگوں نے کیا معافی دے دیو، کہ رسول کریم نے کینوں مخاطب کیتا؟ جتنا سب نو زیادہ پیار سی، فرمایا اگر میری پیاری بیٹی فاطمہ بھی چوری کرے تو میں او دا بھی ہاتھ کٹ دیا، حالانکہ فاطمہ نے نہ چوری کیتی تے نہ کرنی۔ جتنا لاڈ بہتا ہوئے نا، جدو مسئلہ حساس ہوئے تے اللہ
انہوں مخاطب کر کے لوگوں کو تنبیہ کرتے ہیں. جب میں اس مسئلے اپنے سب نو لاڈلے پیغمبر نو آگاہ کر رہا تہاڈی کی اوقات ہے کتے سارے نبیوں نے ذکر کر کے فرمایا 17-18 دا اللہ فرماندے نے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ. کئی بندیاں دا دماغ پٹھا ہوندا ہے کتے فتوی نہ لا دین اے فتوا لانا جے تے قرآن تے لایا جے. میں اللہ معاف فرمائے اے نہیں کہندا میرا عقیدہ ہے سارے نبی معصوم نے لیکن رب دا قرآن کہندا ہے توحید دا مسئلہ ایڈا حساس ہے شرک دا مسئلہ ایڈا بچن والا جے اس تو بچنا اتنا بڑا فرض ہے. فرمایا اگر میرے سارے نبی بھی شرک کرن تے میں عمل برباد کر دیاں گا. اللہ اکبر کبیرہ. میرے پیارے بھائیوں مغفرت تے معافی دے رستے دے اندر سب نو بڑی رکاوٹ شرک ہے. اللہ نے قرآن دے اندر ضابطہ بیان فرمایا. اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا مبینا. چلو اچھا ساریاں گلاں میں تیرے بابے دی تینوں گل سناواں. علم پڑھیا اشراف نہ ہوندے جڑے ہوون اصل کمینے تے شوم کدی نہیں سکی بندا پوے ہوون لکھ خزینے تے پتل کدی سونا نہیں بنیا پوے جڑیے لال نگینے. اور تہاڈے کول دا بابا جی کہندا بلیا باج توحید نجات نہیں ہونی بلیا باج توحید نجات نہیں ہونی پوے مریے وچ مدینے. سب نو بڑی رکاوٹ معافی دے رستے تے شرک ہے. عبداللہ بن ابی کتھے مریا سی؟ مدینے. منافق مدینے مرے نے نا نجات نہیں ہونی مدینے چ مریا. اللہ اکبر کبیرہ. مینوں مدینے دے رومال نال پھلاں نال تولیے نال مصلے نال تسبیح نال مینوں مدینے دے کتیاں نال بلیاں نال کبوتراں نال پیار ہے. اللہ کرے میں دعا کرنا اللہ میرے بھراواں نوں مدینے والے دے عقیدے نال بھی محبت نصیب فرما. اللہ اکبر کبیرہ. میرے پیارے بھائیو اللہ دی عبادت خالص کرنی ہے شرک نہیں کرنا اے دے نال اللہ تہاڈے گناہ معاف کر دے گا. تے دوسری گل نوح علیہ السلام دے خطاب اندر فرمایا واتقوا اللہ تو ڈر کے زندگی گزارنی ہے بے مہارا نہیں رہنا آوارہ گردی نہیں کرنی من مرضیاں نہیں کرنیاں اپنے دل دیاں خواہشاں نہیں پوجنیاں رسم و رواج نہیں پوجنے ہر کام دے اندر ڈرنے تے اللہ کو ڈردے رہنا ہے. اللہ اکبر کبیرہ. گناہاں دی زندگی چھڈ کے اللہ کو ڈرن والی تے نیکی پرہیز والی زندگی اختیار کرو گے اللہ گناہاں نوں معاف کر دے گا. دوسری شرط ہے اگر انج نہ کرو گے تے پھر معافی نہیں ملے گی. اگر اپنی زندگیاں اپنی مرضیاں دے مطابق گزارو گے پھر رب گناہ نہیں معاف کرے گا. جے معافی چاہتے ہو تے اپنی مرضیاں چھڈ کے رب دی تابعداری چاہ جاؤ اس کو ڈر ڈر کے زندگی بسر کرو. اللہ فرماندے نے ہوا اہل التقوی و اہل المغفرہ. جڑے تقوی والے نے وہی بخشش والے نے. کہ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم. ایسے آقا دے امتحان تقوی وچ رہا اے تقوی والے سنت میں مغفرت عطا کر دیتی ہے میں اجر عظیم عطا کر دیتا ہے. اے مہینہ جڑا چند دنوں دے بعد سایہ فگن ہونے والا ہے ایتھے کئیاں صحابہ دے بارے زبان تان دراز کرنی ہے لمبیاں لمبیاں زباناں کڈنیاں نے پر یاد رکھیا جے ساری کائنات دا تبرہ کٹھا ہو جائے ساری کائنات دی صحابہ دی دشمنی کٹھی ہو جائے میرے نبی دے صحابہ دا شان انہاں ساریاں دیاں گستاخیاں تو بھی بالا ہے. اینی اونچی
عظمت کائنات دے کسے دشمنے سے آبادی دشمنی اتھے پہنچ سکتی نہیں، گالی اتھے پہنچ سکتی نہیں، تبرہ اتھے پہنچ سکتا نہیں. کیوں رب کہندا ہے اولئک لہم مغفرہ اولئک لہم مغفرۃ واجر عظیم. جڑے تقوی والے نے انہاں نوں اللہ بخش دین گے. تے تیسری دعوت کی بھی ہاں جڑا تقوی نہیں اختیار کرے گا اللہ دے نبی نے فرمایا انہوں بخشش نہیں ملنی. آمنہ دلال دا فرمان ہے کل امتی معافن الا المجاہرین، میری ساری امت نو معاف کر دیتا جائے گا پر او بندے جڑے مجاہرین نے، جڑے اعلانیہ گناہ کر دینے، جڑے ڈٹ کے گناہ کر دینے، جڑے آوارہ گناہ کر دینے، جڑے جہری گناہ کر دینے، جنہوں نے اپنے گناہ تے ندامت والا مادہ تے ضمیر انہاں دا مر چکے ہیں، انہوں نے گناہ ہی نہیں رہ جاندہ. اللہ فرمان دے رہے ایسے بدبختاں جڑے اللہ دیاں نافرمانیاں ڈٹ کے اعلانیہ کر دینے، ذرا شرم نہیں کر دے، ذرا چھپن دی کوشش نہیں کر دے، ذرا ندامت محسوس نہیں کر دے، ذرا احساس گناہ نہیں کر دے. اللہ دے نبی فرما دے رہے انہاں نوں رب معاف نہیں کرے گا. اللہ اکبر کبیرہ. اے سور تے کتا تے جڑے اللہ معاف فرمائے جننے حرام نے، حرام تو حرام. اگر کوئی جان جاندی ہوئے تے کوئی حلال دا لقمہ جان بچان واسطے دستیاب نہ ہوئے تے جان بچانی فرض ہے. ایسی استراری حالت وچ اللہ نے حرام دا لقمہ حلال کیتا ہے نا جان بچان واسطے. تے نال اللہ نے پڑھا کی فرمایا فَمَنِ اضْطُرَّ غَيْرَ بَاغٍ وَلَا عَادٍ فَلَا إِثْمَ عَلَيْهِ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. جڑا حرام خان دا عادی ہو جائے یا باغی ہو جائے شریعت دا تے بار بار جڑا نہ ہو گناہ کرے، بار بار حرام کھائے، اللہ فرمان دے لے دے واسطے میں غفور الرحیم نہیں. پتہ لگا تقوی والے نوں مغفرت ملے گی، جڑے تقوی والے نہیں اللہ تو ڈرن والے نہیں انہاں نوں اللہ میرا معاف فرمائے. رکاوٹ انہاں دی گناہاں دی معافی تے رکاوٹ انہاں دا اعلانیہ فسق و فجور تے گناہ کرنا دے. تیسری گل نور علیہ السلام نے فرمایا وَأَطِیعُونَ یغفر لکم من ذنوبکم، میری اطاعت کرو، میری گل مان لو، اللہ تہاڈے گناہ معاف کر دے گا. اگر تسی میری گناہ میری گل نہیں منو گے ادا مفہوم مخالف ہے، اللہ معاف نہیں کرے گا. یعنی مغفرت دی تیسری شرط ہے وقت دے نبی دی تابعداری کرنا. مغفرت دی تیسری شرط ہے وقت دے نبی دی اطاعت کرنا. ساڈے نبی آمنہ دلال جناب محمد نے صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے گناہاں دی معافی واسطے سانو بھی یہی شرط بیان فرمائی. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم. اتھے کی سی یغفر لکم من ذنوبکم، اتھے کی فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. میں ایک قرآن دا طالب علم دیکھ تو خوشخبری سناویں اس آیت وچوں. نوح علیہ السلام نے فرمایا میری اطاعت کرو یغفر لکم من ذنوبکم. مصطفیٰ نے فرمایا فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم. من نہیں آیا اتھے یغفر لکم من ذنوبکم، اتھے فرمایا یغفر لکم ذنوبکم. من دا معنی پتہ کی ہے اے حالت کفر وچ جننے گناہ کیتے نے میری دعوت میری گل مان لو گے تے اللہ او سابقہ گناہ معاف کرے گا، سارے نہیں. جڑے کفر دے دور وچ شرک دے دور وچ کیتے سن اج توبہ کر لو اسلام قبول کر لو تے وہ گناہ سارے معاف ہو جان گے. پر ایدا اے مطلب نہیں کلمہ پڑھ کے اسلام قبول کر کے جو مرضی کرتے پھرو سارے گناہ معاف نے. نہ صرف وہی معاف نے جڑے حالت کفر شرک وچ توبہ تو پہلے کیتے سن. توبہ کرو گے وہ سارے معاف، سابقہ معاف. ایتھے کی فرمایا ایتھے چونکہ مسلمان نے نا
اتنے کافراں نوں دعوت سی، فرمایا حالت کفر دے معاف، اتنے مسلمان نے یا منافقاں نوں اللہ دعوت دے رہا ہے جڑے ظاہری کلمہ پڑھتے ہیں، فرمایا فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم، میرے پیارے نبی دے پیچھے لگ جاؤ، پہلے بھی تے بعد والے بھی، چھوٹے بھی تے وڈے بھی، سارے اللہ معاف کر دے گا۔ ساڈے نبی دی شان کتنی بلند ہے، اس امت دا مقام کتنا بلند ہے۔ میرے سونے پیارے نبی دی تابعہ داری کی زندگی گزارن واسطے تیار ہو جاؤ، آؤ میرے مصطفیٰ علیہ السلام دے تابعہ دار بن جاؤ۔ اللہ فرماندے نے سارے ہی گناہ معاف، سارے ہی گناہ معاف۔ یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ جے رسول دی پیروی نہیں کرنی تے پھر مغفرت نہیں جے ملنی۔ من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ پیغمبر دی مخالفت کرو گے تو جہنم میں سٹ دیتے جاؤ گے۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ پیغمبر دی مخالفت کرو گے دنیا چ بھی اللہ دی پکڑ آئے گی تے مرن دے بعد بھی سخت عذاب دیتا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اللہ سونے نبی دی تابعہ داری نصیب فرمائے، اللہ سانو سچی سنت دی اتباع دا جذبہ نصیب فرمائے، اللہ ساری اصلاح فرما دے۔ یا اللہ تیرے بندے تیرا قرآن سن لائے نے، اپنا قیمتی وقت لے کے آتے ہیں، مالکہ میں مسافر تے میں تیرے دین دی دعوت تے مبلغ تے تبلیغ دا کام کرنا۔ یا اللہ میں دعا کر رہا سارے بھیناں دا تے بھائیاں دے سارے اگلے پچھلے گناہاں نوں معاف فرما۔ اللہ اکبر کبیرہ۔ اور جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ جنے پاک نبی دے ہاتھ پھڑائی ناتھ اپنی چھڈی گل اپنی گل ساتھ اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ تو سیدنا نوح علیہ السلام نے وعد کیتا اور فرمایا اے کام کرو گے اللہ تہاڈے گناہ معاف فرما دیں گے۔ توبہ دی دعوت بھی دیتی، آخرت تے ایمان دی دعوت بھی دیتی۔ پھر نوح علیہ السلام نے بشارت بھی دیتی ڈرانے دے نال نال۔ پھر نوح علیہ السلام نے معافی دا طریقہ بھی دسیا، مغفرت دیاں شرطاں بھی بیان کیتیاں۔ دیکھو ایک لفظ دے اندر اللہ دی رحمت تو مایوس ہونا ایدا بھی رد فرما دیتا کہ مایوس نہیں ہونا۔ کنے سارے پیغام دو لفظ میں فرمائے یغفر لکم من ذنوبکم۔ اللہ اکبر۔ ایک مخلص خیر خواہ دائی نو اپنی قوم نال اتنا ہی مخلص ہونا چاہیے کہ ہر رستہ ہر طریقہ ہر طریقے نال انہوں نے مغفرت بخشش دے انہوں نے مسئلے سمجھائے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے۔ ہن قوم نے اگوں کی جواب دیتا کہ انشاءاللہ زندگی رہی تو اگلے جمعے انشاءاللہ میں دساں گا۔ اتنی مخلصانہ مشفقانہ درد بری دعوت سن کے تے قوم دا رویہ کی سی نوح علیہ السلام دے نال اج بھی سانوں رد عمل ہو سکتا ہے، ساڈے واسطے یہ بھی لایا عمل ہے۔ وہ انشاءاللہ اگلے جمعے عرض کراں گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔